السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہوو گے۔ اچھا جی، اج دے سکیرے دا دوسرا پارٹ اور نویں سٹوڈنٹ واسطے اوہی چیزاں، ایس چینل دے اُتے ابتدائین طبی دا پورا کورس اپلوڈ اے، سارے دا سارا فری اے، اپنی تیاری فری کر سکدے او۔ ایپلیکیشن ویب ابتدائین تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ، تے اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی آن لائن پڑھ سکدے او، ٹھیک اے۔ تے آرگومنٹ ہی کریا کرو، آرگومنٹ ہی کرنے ضروری نیں۔ بار بار اس توں آکھنا کہ کوئی سٹوڈنٹ جیہڑے نیں اوہ آرگومنٹ ہی نہیں کردے۔ تے غلطیاں گھٹانے دا ایہی بیسٹ طریقہ اے کہ آرگومنٹ ہی کرو۔ اور جتنے چیپٹر تساں پڑھے نیں، سکیرا جیہڑا کرنا اے، اوہ اونے چیپٹر they کرنا اے۔ فار ایگزامپل، تساں دو چیپٹر پڑھے نیں، دو چیپٹر اپنے تیار کیتے نیں، تساں دوواں دا سکیرا کرنا اے۔ اگر تن کیتے نیں، تناں دا کر لو۔ ایہہ نہیں کرنا وی چار چیپٹر تساں پڑھے نیں، تسی سکیرا کردے او پورے 25 چیپٹر the. ٹھیک اے، اوہ جیہڑے 25 چیپٹر اگر تساں نہیں پڑھے، کوئی اک ادھی واری تکا لگ جائے، تہاڈے وچوں کوئی سوال صحیح ہو جاندا، کیونکہ چیزاں دا چلو پتہ لگ جاندا تھوڑا تھوڑا، کیونکہ چیزاں اوہ جی رپیٹ ہوندیاں نیں۔ اک واری تکا لگ جاندا، دو واری تکا لگ جاندا، بار بار تکا نہیں لگدا۔ اور ہاں، جیہڑا کوئی بندہ ڈیٹ لینے دی سوچ رہیا اے، اوہ ہر پروونس دی اک اپنا حساب اے، اوہ کنے دیر بعد ڈیٹ دیندے نیں، 2 ہفتیاں بعد، مہینے بعد، 2 مہینیاں بعد۔ اگر تے اوہدیاں غلطیاں، فار ایگزامپل، مہینہ ٹائم دیندے نیں وی تہاڈے پروونس وچ، اگر تے اوہدیاں غلطیاں پنج توں چھ نیں، تے اوہ فیر میرے خیال نال اپنی جیہڑا ایگزام دی ڈیٹ لے سکدا اے، اگر اوہدے کول پڑھنے the time ہے وے تے۔ ٹھیک اے، اوہ فیر ڈیٹ لے سکدا اے، پڑھ کے تے اوہدیاں غلطیاں جیہڑیاں نیں اوہ گھٹ جان دیاں۔ تے اگر تہاڈیاں غلطیاں، فار ایگزامپل، جے کسے دی ڈیٹ نزدیک اے، کدی اوہدیاں غلطیاں ہوندیاں نیں دو ہوندیاں نیں، کدی چار، کدی چھ تے ست۔ ایہہ مطلب تھوڑا رسکی کم ہو جاندا اے۔ ایہدا مطلب ایہہ وے کہ تساں جیہڑے وچوں کچھ چیپٹر تہاڈے تیار نہیں، اس واسطے غلطیاں تہاڈیاں اس طرح ہوندیاں نیں پئیاں۔ ٹھیک اے، تے اوہ بیسٹ طریقہ ایہہ اے، آرگومنٹ ہی کرو جتنے کر سکدے او۔ ٹھیک اے، تے چلو جی، دوسرا پارٹ ویکھ لینے اگے سوال جیہڑے نیں۔ 16 number, la patente di categoria B con codice armonizzato 96، کہندا اے بی لائسنس 96 کوڈ دے نال، abilita alla guida di motocicli، کہندا اے موٹر سائیکل چلانے دی وی قابلیت رکھدا، مطلب ایہدے نال تسی موٹر سائیکل وی چلا سکدے او۔ Di potenza، جیہدی power fino a 35 کلو what, 35 kilo what تک ہووے دی، falso۔ 17 number, la responsabilità penale، کہندا جیہڑی پینالے وے، connessa، ایہدا تعلق سمبندھ، al sinistro stradale، road accident دے نال اے، sorge، تے کہندا اے لگے دی، allorché vengano violate، جدوں خلاف ورزی کیتی جاوے، norme contemplate، اس قانون دی جیہڑی رکھی گئی اے، dal codice penale، پینالے دی، تے کہندا اگر اس قانون دی، اس دفعہ دھارا دی خلاف ورزی کیتی جاوے، اودوں پینالے لگے دی، vero۔ 18 number, diritto di precedenza والا نشان آ گیا۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا اے، può essere posto، کہندا لگیا ہو سکدا اے، a protezione، حفاظت سرکشا دے لئی، di attraversamenti pedonali pericolosi، جیہڑی کوئی زیبرا کراسنگ خطرناک اے، کہندا اوہدی protezione واسطے لگیا ہو سکدا اے، مطلب حفاظت واسطے، falso۔ 19 number, delineatori آ گئیاں نیں۔ اچھا، ایہناں delineatori دی اک نشانی تہانوں دس دیواں کہ کئی سٹوڈنٹ نیں جنہاں نوں پتہ نہیں لگدا وی ایہہ senso unico سڑک تے نیں یا doppio senso نیں۔ ایہہ جیہڑا کلر ایہدے وچ لگیا اے نا، اگر تے سیم کلر ہووے، اکو ہی کلر جس طرح نظر آ رہیا اے، ایہہ سمجھ لینا وی senso unico سڑک اُتے لگی اے۔ ٹھیک اے، تے اگر کلر دو ہو جان ایہناں دے وچ، جس طرح اک ایدھر کلر ہور اے تے ایس دوسری سائیڈ تے ہور اے، فیر سمجھ لینا اے doppio senso اُتے لگی اے۔ ٹھیک اے، ایہہ نشانی اے ایہدی۔ I delineatori raffigurati، ایہہ delineatori دکھائیاں گئیاں نیں، sono posti، کہندے موجود نیں یا کہ لگیاں نیں، su strada a doppio senso، doppio senso سڑک دے اُتے، falso جی۔ اوہ کلر ویکھ لینا اے۔ 20 number, lo spazio totale di arresto، جیہڑی ٹوٹل رکنے والی جگہ اے، non dipende dalla velocità، کہندا ایہہ سپیڈ تے ڈیپینڈ نہیں کردی، falso جی، کردی اے۔ 21 نمبر، è sempre vietato، کہندا ہمیشہ ہی منع اے، effettuare la manovra di sorpasso، overtake کرنا، a destra، سجے توں، falso جی، sempre نہیں منع، تن جگہ نیں جتھے اسی کر سکنے آں۔ 22 number, fuori dai centri abitati، آبادی توں باہر، شہر پنڈ توں باہر، I conducenti driver جیہڑے نیں، devono spegnere i proiettori di profondità۔ کہندا جیہڑی ایہہ proiettori di profondità نیں، مطلب جیہڑیاں فل لائٹاں ہوندیاں نیں، کہندا انہاں نوں بند کر لین۔ Procedendo con quelli anabbaglianti، تے anabbaglianti نال چلن۔ Solo، صرف، quando il veicolo li precede، جدوں اگے والی گڈی a breve distanza، جیہڑی تھوڑے فاصلے تے وے، è un'autovettura۔ کہندا اگر اگے جیہڑی تہاڈی گڈی اے، اوہ اگر autovettura اے، تے صرف تاں تسی لائٹ جیہڑی اے، ایہہ proiettori di profondità، اوہ بند کر لو۔ Falso جی، اگر اگے تہاڈے کوئی وی گڈی اے، ٹرک اے، بس اے، کار اے، autovettura وے، ٹھیک اے، فیر وی تسی فل لائٹاں جیہڑیاں نیں بند کر لینیاں نیں۔ فل لائٹاں توں مطلب اے جیہڑیاں abbagliante light ہوندی اے، تے فیر چلنا اے anabbaglianti نال۔ ایہہ غلط کیوں ہویا سی؟ ایہہ solo دی وجہ توں، جیہڑا صرف اک گڈی دا کہہ رہیا اے، ٹھیک اے۔ 23 number, in caso di incidente stradale، کہندا اک سڑک دے اُتے ایکسیڈنٹ دی صورت وچ، bisogna aspettare، کہندا انتظار کرنا اے، solo arrivo dei soccorsi، ڈاکٹراں دے آؤنے دا، senza far nulla، کچھ وی نہیں کرنا انہاں دے آؤنے تک۔ ڈاکٹر ہو گئے یا جیہڑے سڑک تے پولیس والے جیہڑے ہیلپ واسطے ہوندے نیں، ٹھیک اے، کہندا انہاں دا انتظار کرنا اے۔ Falso۔ 24 number جی، کھبی سائیڈ توں corsia di accelerazione enter ہو رہیا اے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا اے، invita، ایہہ انوائٹ کردا اے، a usare prudenza، کہ احتیاط استعمال کرنی جے، perché، کیوں، altri veicoli potrebbero immettersi، دوسریاں گڈیاں انٹر ہو سکدیاں نیں، nel flusso della circolazione، اس چلنے دے فلو وچ، مطلب ٹریفک چل رہی اے، ایہدے وچ گڈیاں انٹر ہو سکدیاں نیں۔ Vero، اس نشان دا ہی مطلب اے۔ باقی invita ایہہ اے، sempre vero، تن falso نیں۔ 25 نمبر، اچھا جی، ایہہ نشان جیہڑا اے، ایہہ اٹلی دے بارڈر دے نزدیک لگیا ہوندا اے، تاکہ جیہڑے دوسرے ملک وچوں اٹلی دے وچ انٹر ہوندے نیں گڈیاں والے، انہاں نوں پتہ لگ جاوے کہ بھئی اٹلی دے کیہڑے حصے وچ کنی سپیڈ اسی رکھ سکنے آں، میکسیمم کتنی سپیڈ اے، ٹھیک اے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا اے، viene posto in vicinanza، کہندا اے نزدیک لگیا ہوندا اے، della frontiera italiana، Italy دے بارڈر دے، visibile dai conducenti، تے انہاں ڈرائیوراں نوں visibile ہوندا اے، مطلب نظر آؤندا اے، provenienti dal stato estero، جیہڑے دوسرے ملک توں آؤندے نیں، کسے باہرلے ملک توں آؤندے نیں، vero۔ 26 number, la distrazione del conducente، کہندا جیہڑا ڈرائیور دا دھیان ہٹدا اے، può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dall'accensione del cellulare، mobile دا آن ہونا یا موبائل دا وجنا کہہ لو، ٹھیک اے، vero۔ 27 number, nell'incrocio rappresentato in figura، جیہڑا چوک کہندا تصویر دکھایا گیا ایہدے وچ، il veicolo P، کہندا جیہڑی P گڈی اے، passa per ultimo، آخر تے گزرے دی، vero جی۔ ایہدا vero کیتا، vero ہی ہووے دی۔ 28 نمبر، se un veicolo guasto، کہندا اگر اک خراب گڈی، viene trainato، ٹو چین ہوندی اے، con le quattro ruote al suolo، تے اوہدے چارے ٹائر suolo نیں، مطلب زمین تے لگے نیں، جس طرح تسی پچھے ٹو چین کر کے لے کے، بنھ کے لے کے جا رہے ہو۔ Occorre inserire، کہندا فیر ضروری اے کہ تسی inserire کر دیو، لا دیو، la quarta marcia del cambio di velocità، چوتھا گیئر کہندا لا دیو۔ Falso جی، اگر گڈی پچھے ٹو چین کیتی اے، چارے ٹائر اوہدے تھلے نیں، مطلب زمین تے لگے نیں، تے فیر گیئر کوئی وی نہیں لانا، فیر نیوٹرل رکھنا اے، فولے رکھنا اے۔ 29 نمبر، durante la circolazione، کہندا چلدیاں ہویاں، nei centri abitati، آبادی دے وچ، شہر پنڈ دے وچ، i motociclisti، جیہڑے موٹر سائیکل والے نیں، possono in ogni caso، کہندا ایہہ ہر حالت دے وچ utilizzare، استعمال کر سکدے نیں، avvisatore acustico، جیہڑا ہارن اے، کہندا ایہنوں ہر حالت تے استعمال کر سکدے نیں، giungendo in prossimità degli incroci، جدوں چوک دے نزدیک پہنچدے ہو۔ Falso جی، پہلی گل تے ہر حالت وچ کدھرے وی استعمال نہیں کر سکدے، ٹھیک اے۔ تے دوسری اک گل کر رہیا centri abitati دی، ایتھے وی تسی نہیں استعمال کر سکدے، صرف کچھ وجہ ہوندیاں نیں، کوئی خطرہ بنے، اس طرح دی چیز بنے، تے فیر تسی استعمال کر سکدے ہو، اس توں علاوہ نہیں۔ 30 نمبر، guidando un veicolo، کہندا گڈی چلا رہے ہو، a cui sono stati modificati il motore e la marmitta، تے کہندا اوہدا انجن اور سلنسر modificati کیتے آ جے، مطلب اوہنوں موڈیفائی کیتی آ جے یا اوہدے وچ چینجنگ کیتی جے، si può incorrere in pesanti sanzioni amministrative، کہندا pesanti sanzioni amministrative ہو سکدا، مطلب زیادہ جرمانہ ہو سکدا اے۔ Vero جی، اگر تساں اپنی گڈی دے انجن دے وچ یا اوہدے سلنسر دے وچ کوئی چینجنگ کیتی اے، موڈیفائی کیتی اے اوہنوں، چیک ہو جاؤ تے بڑا زیادہ جرمانہ کرن دے، ٹھیک اے جی۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم۔